ایک فضیلت جڑی حضرت ابوبکر نوں حاصل ہے رضی اللہ تعالیٰ، کوئی یہ انہاں دا ثانی نہیں، کوئی صحابی کوئی بندہ یہ انہاں دی برابری نہیں کرتا۔ بے چار پشتاں حضرت ابوبکر رضی اللہ دی صحابیت، چار جڑے نے ہیٹھ اتنے سارے نبی علیہ السلام دے صحابی ہیں، یہ اور کسے نہیں ملیا۔ کوئی کرلا صحابی ہے، کوئی پت ہوگا یہ پوتا، چار نہیں ہو سکے۔ چار پشتاں جڑیاں سارے رسولہ دے کول رہے ہون تا صحابی ہون، اے حضرت ابوبکر رضی اللہ عنہ دی خاص صفت ہے۔ انہاں دے والد بھی ابو قحافہ عثمان نام انہاں دا، وہ بھی صحابی ہے۔ حضرت ابوبکر دا نام عبدالکعبہ سی، حضور نے بدل کے عبداللہ کرتا۔ ابو بکر اسی آنے ایک ادب دے کلمے ہوندے، کسی نے بلاؤنا ہوئے فلاں دا ابا جی، اے عرباں نے کنیت ایک احترام نہیں رکھی، نہ عبداللہ، باپ دا نام عثمان ہے ابو قحافہ، بیٹا پھر اگے عبد الرحمن ہے، اور بیٹے عبد الرحمن دا اگے بیٹا محمد ہے۔ یہ چار سمجھو لگاتار جڑے نبی علیہ السلام دے صحابی ہیں، اور یہ کسے بندے نو حاصل نہیں۔ صحابہ کرام تے جن حالات حضرت علی بھی تو آپ ہے، انہوں دے بیٹے نہیں، چار پشتاں کٹھیاں ہی نبی علیہ السلام دی صحبت بیٹھیاں، سارے صحابی بنے، محمد بن عبد الرحمن بن عبداللہ بن عثمان، چار پشتاں، بڑی وڈی گل۔ اور رسول کریم علیہ السلام نے، میں جی اخباراں کل پرسوں آیا، چونکہ سچ جھوٹ دے پلندے پڑھ دیں، کی کریے وہ رد کرتے رہیے، سال تو وہ لنگ جائے، جو جھوٹ لبدا نا ایویں نبی علیہ السلام دے نام تے لکھی جاندے، حضرت ابوبکر آ کیا یہ بھی گناہ چاہتا۔ حضرت ابوبکر دے محتاج نہیں بھی یہ گپاں نہ انہوں دے بارے کوئی لکھا جائے، صحیح چیزاں تھوڑیاں، مگر کم دیاں گلاں کرو جہد نال مینوں تانوں بھی کچھ حرکت پیدا ہوئے، بے دین تے چلنا چاہیے۔ حضرت ابوبکر اگر درجہ پایا تو کچھ کیتا نا۔